تے میرا دل کردا میں محبت دا ترانہ پڑھ جاواں اصحاب نبی دے گاکے گاکے اصحاب نبی دے ہاکے گاکے اصحاب نبی دے ہاکے گاکے فرمایا اے خود میرے نبی ان سارے صحابہ جنتی فرمایا اے خود میرے نبی ان سارے صحابہ جنتی او شخص بڑا لعنتی او شخص بڑا لعنتی جیڑا کردا انہاں تے شک شک اصحاب نبی دے اصحاب نبی دے گاکے گاکے او بولو نا اصحاب نبی دے ہاکے گاکے اصحاب نبی دے ہاکے گاکے کلمہ پڑھیا سب تو پہلے ساتھ نبھایا اوکھے ویلے کلمہ پڑھیا سب تو پہلے ساتھ نبھایا اوکھے ویلے کلمہ پڑھیا سب تو پہلے ساتھ نبھایا اوکھے ویلے او دا نام سونا ابو بکر نبیان دے بعد جو زی قدر او دا نام سونا ابو بکر نبیان دے بعد جو زی قدر ساری امت لالو معتبر ساری امت لالو معتبر نہ کر تو دیتے بک بک اصحاب نبی دے ہاکے گاکے اصحاب نبی دے ہاکے گاکے فرمایا اے خود میرے نبی ان سارے صحابہ جنتی او شخص بڑا لعنتی جیڑا کردا انہاں تے شک شک اصحاب نبی دے صحابہ ہو گئے رب تے راضی رب بھی ہویا سب تے راضی صحابہ ہو گئے رب تے راضی رب بھی ہویا سب تے راضی انہاں ایسیاں پکیاں لائیاں نے لا کے تے توڑی نبھائیاں نے انہاں ایسیاں پکیاں لائیاں نے لا کے تے توڑی نبھائیاں نے آئیاں وچ قرآن گوائیاں نے آئیاں وچ قرآن گوائیاں نے نہ کر تو نہ تے شک شک اصحاب نبی دے اصحاب نبی دے حق حق نبی پاک دے سارے صحابہ حق نبی سٹیج تے تساں حضرات دے سامنے محترم جناب ماسٹر عبداللطیف صاحب امیر مرکزیہ منڈا پن تشریف فرمانے کثیر تعداد دے نال علماء کرام تشریف لے آ رہے نے محترم جناب برادر اکبر قاری عبدالغفار ساقی صاحب وہ بھی تشریف لے آ چکے نے اور محترم جناب قاری مدثر سوکت صاحب متعلم جامعہ سلفیہ وہ بھی تشریف لے آ چکے نے محترم جناب قاضی طلحہ رحمان صاحب متعلم جامعہ سلفیہ وہ بھی تشریف لے آ چکے نے ہن بلا تاخیر فضیلت الشیخ فاضل نوجوان حضرت مولانا احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالی تساں حضرات دے سامنے بیان فرماؤں گے نعرہ تکبیر مسلک اہل حدیث علماء اہل حدیث کتاب و سنت قرآن و سنت حضرت مولانا احمد حسن ساجد صاحب بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ او کما
وقال الله تعالى في مقام آخر إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اصحاب نصاب نے حق سچ دا رب دی تحقیق تے شک نہ کر اے لشکر سارا بہادراں دا اس نہ ڈر تحریک تے شک نہ کر اصحاب نصاب نے حق سچ دا رب دی تحقیق تے شک نہ کر اے لشکر سارا بہادراں دا اس نہ ڈر تحریک تے شک نہ کر تے میرے کاوش لکھے ہوئے جملے آندے کسے لفظ بریک تے شک نہ کر باقی جو کر بس اتنا کر باقی جو کر بس اتنا کر سونے عمر صدیق تے شک نہ کر ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے۔ درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اللہ تعالیٰ ساڑھے سارے آنوں اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل اپنے گھر مسجد دے اندر سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی کانفرنس دے اندر شرکت کرن دا موقع عطا فرمایا۔ برادر محترم پیکر اخلاص محترم جناب حافظ عبدالجبار صدیقی صاحب، مولانا عبدالرؤوف صاحب، بھائی سیف اللہ نذیر صاحب، مسجد دی انتظامیہ، نمازی جماعتی احباب، دیگر نوجوان، اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ماشاءاللہ میرے تو قبل تساں بڑے خوبصورت انداز دے اندر لب و لہجے دے اندر قرآن پاک دی تلاوت بھی سماعت کی تھی، اور راہ حق دے نئے مسافر مولانا سہیل معاویہ صاحب حافظہ اللہ انہاں دی گفتگو بھی سماعت فرمائی۔ میرے بعد انشاءاللہ میری جماعت دے دو خوبصورت ہیرے خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب حافظہ اللہ، وکیل مسل کے اہل حدیث ترجمان کتاب و سنت حضرت مولانا قاری سیف اللہ خالد ملتانی صاحب حافظہ اللہ، انہاں دے جاندار شاندار کتاب عام ہونے نے۔ اللہ تعالیٰ علماء کرام دا بیان کرنا تسا احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اسٹیج ماشاءاللہ علماء کرام نل سجیا پھبے، مبلغ اسلام مولانا حبیب الرحمن ساجد صاحب حافظہ اللہ، خطیب اسلام حضرت مولانا حافظ زبیر احمد صاحب حافظہ اللہ،
مولانا حافظ عبدالرزاق نثار صاحب حافظہ اللہ، دیگر معزز محترم علماء کرام تشریف لے آئے۔ اللہ سب دانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ کانفرنس دا عنوان سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ہے، اور میرا ایمان ہے کہ اس کائنات دے اندر سب تو زیادہ خوبصورت ہستی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیے۔ جس طرح نبی پاک علیہ السلام دی ذات خوبصورت ہے، ایویں نبی پاک علیہ السلام دی زندگی بھی خوبصورت ہے۔ آپ علیہ السلام دی زندگی دے پہلے دن تو لے کے آخری دن تک، جدے اندر دن بھی، رات بھی، صبح بھی، شام بھی، بچپن بھی، لڑکپن بھی، جوانی بھی، نبوت تو پہلے والی زندگی بھی، نبوت تو بعد والی زندگی بھی، مکی زندگی بھی، مدنی زندگی بھی، خوشی والی زندگی بھی، غماں والی زندگی بھی، الغرض آپ علیہ السلام دی زندگی دے پہلے دن تو لے کے آخری دن تک آپ علیہ السلام دی زندگی دے اندر حسن ہی حسن ہے، خوبصورتی ہی خوبصورتی ہے، نفاست ہی نفاست ہے، نزاکت ہی نزاکت ہے۔ رحمت کائنات علیہ السلام دی سیرت دا کوئی بھی پہلو دیکھیا جائے، آپ علیہ السلام دی زندگی دے سیرت دے ہر پہلو دے اندر حسن نظر آندہ ہے، خوبصورتی نظر آندی۔ جس طرح اسی اہل حدیث ہاں کو الحمدللہ، کو الحمدللہ، اسی اہل حدیث ہاں الحمدللہ، تے اسی کہنے ہاں سانو اپنی نماز نبی پاک علیہ السلام دی سنت دے مطابق پڑھنی چاہیے دی، اسی الحمدللہ پڑھنے بھی ہاں۔ سانو روزہ نبی پاک دے طریقے دے مطابق رکھنا چاہیے۔ سانو فجر، ظہر، عصر، مغرب، عشاء، تہجد، اشراق، نماز جنازہ، نماز عیدین، دیگر معاملات دے اندر نبی پاک علیہ السلام دی سنت دا خیال رکھنا چاہیے۔ جویں بنیادی چیزاں دے اندر، نماز دے اندر، روزے دے اندر، حج دے اندر، عمرے دے اندر، دیگر عبادات دے اندر نبی پاک علیہ السلام دے طریقے دا خیال رکھنا ضروری ہے، ایویں نبی پاک علیہ السلام نے اپنی زندگی دے اندر جدے دے نال پیار کیتا او دے نال پیار کرنا بھی ضروری ہے، تے جدے نال نبی پاک نے نفرت کیتی او دے تو نفرت کرنی بھی ضروری ہے، کیونکہ سونے نو جو چنگا لگیا وہ ساڈے واسطے خوبصورت ہے، جو ساڈے نبی نے نا پسند کیتا اسی انہوں پسند کر دے، جو سونے نے پسند کیتا سانو وہ پسند کرنا چاہیے، تے جنہوں نبی پاک نے نا پسند کیتا سانو انہوں نا پسند کرنا چاہیے۔ آئیے کرات میں انشاءاللہ قرآن پاک دیاں دو آیات تساں احباب دے سامنے ڈیاں تلاوت کیتیاں نے، اے دی روشنی دے اندر تساں احباب دے سامنے چند گزارشات کرنیاں نے۔ امیر ضلع حضرت حاجی عبدالغفور رحمانی صاحب حافظہ اللہ بھی تشریف فرما نے، دعا کرو اللہ تعالیٰ صحت عطا فرمائے، اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، انہاں دا سایہ جماعت تے تا دیر سلامت رکھے۔ دیگر علماء تشریف فرما نے۔ آئیے توجہ کرنا بڑے پیار نال، بڑی محبت نال چند باتاں سماعت فرمانا اور اپنا امام تازہ کر دیا جانا۔ حبیب اکبریہ جناب محمد صلی اللہ، درود پاک پڑھو صلی اللہ۔ پریشان نہیں ہونا، میں بیمار ضرور سا لیکن ماشاءاللہ تواڈے حکیم صاحب نے میں دو ٹیکے لائے نے، امید ہے انشاءاللہ تقریر جوگا میں ہو گیا وہاں، کوئی چٹ کٹ جاؤں گا ذرا محبت بیان نہ درود پاک پڑھنا ہے۔ حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم کہہ دیجئے اگر تسی چاہندے ہو کائنات دا رب تواڈے نال پیار کرے فتبعونی یحببکم اللہ، میرے پیغمبر دی پیروی کرنی ہے، نبی پاک نے صلاۃ و سلام دی اتباع کرنی ہے، میرے پیغمبر دا طریقہ اختیار کرنے، آپ دے نقشے قدم تے چلنے، نبی پاک دے پیچھے پیچھے چلنے، جو نبی پاک نے پسند کیتا ہے انہوں پسند کرنا ہے، جنہوں نبی پاک نے نا پسند کیتا ہے انہوں نا پسند کرنے۔ قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ، میرے پیغمبر دی پسند نو اپنی پسند سمجھنا ہے، میرے پیغمبر دی اتباع کرنی ہے، تے جدوں اللہ فرماندے نے تسی میرے پیغمبر دی پسند نو اپنی پسند سمجھو گے یحببکم اللہ، کائنات دا رب آسماناں تے تواڈے نال محبت کرے گا، تواڈے گناہاں نو معاف کر دے گا۔ آئیے میرے برادر میرے محترم، میں تساں باپ دے سامنے اڑی گھر رکھنا چاہنا ماں، نبی پاک علیہ السلام نے جس بات نو پسند کیتا اہل حدیث نو پسند کر دے، جس بات تو نبی پاک نے ناپسندگی دی دادار کیتا اسی انہوں ناپسند سمجھنے آؤ، تے نبی پاک علیہ السلام جدے جدے نال پیار کر دے رہے، میرے پیغمبر علیہ السلام جدے جدے نال محبت کر دے رہے، میں او دے نال محبت کرنا سعادت سمجھنا ماں۔ مثلا نبی پاک علیہ السلام جدوں مکہ مدینہ پاک تو جناب مدینہ پاک والان دے کسے سفر تو واپس تے رحمت کائنات دے صحابی حضرت انس فرماندے نے میرے پیغمبر احد پہاڑ وال ویکھ کے فرماندے احد پہاڑ ساڈے نال پیار کر دے، اسی احد پہاڑ نال پیار کرنے ہوں، مینوں اللہ دی قسم نبی پاک احد پہاڑ نال پیار کر دے سڑ تے اساں وی احد پہاڑ نال پیار کرنے ہوں۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا رحمت کائنات علیہ السلام فرماندے نے ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ، میرے ممبر تو لے کے میرے خجرے تک اے جتنی جگہ ہے اللہ تعالی نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا، کیوں میرے پیغمبر دا خجرہ مبارک ایتھے نبی پاک دے قدم مبارک لگے، اس جگہ نال نبی پاک نو پیارے، میں بھی الحمدللہ اس جگہ نال پیار کرنا ماں۔ نبی پاک علیہ السلام نے جس جس چیز نال پیار دا پیغام دیتا ہے اس چیز نال پیار کرنا میری مجبوری ہے تے میرے واسطے ضروری ہے۔ اللہ اکبر، اللہ ایویں نبی پاک علیہ السلام دا اپنے اہل بیت نال بڑا پیارے، اپنے گھر والیاں نال بڑا پیارے، میرے پیغمبر اپنیاں بیویاں نال بڑا پیار کر دے نے، اہل حدیث نبی پاک دیاں بیویاں دا احترام کر دے، نبی پاک اپنیاں بیٹیاں نال بڑا پیار کر دے نے، اہل حدیث نبی پاک دیاں بیٹیاں دا احترام کر دے، میرے پیغمبر اپنے دماد تینوں دماد بڑے پیارے، میرے پیغمبر نو اسی تیناں دا احترام کرنے آؤ، میرے پیغمبر دے جتنے بیٹے تین بیٹے تینوں نبی پاک نو پیارے، میں انہاں دا احترام کرنا، میرے پیغمبر دے جتنے نواسے ساریاں دا میں احترام کرنا، نبی پاک دیاں جتنیاں نواسیاں ساریاں دا میں احترام کرنا، نبی پاک دے صحابہ میرے پیغمبر نو پیارے، میں ساریاں دا احترام کرنا، لیکن اج میں دو ہستیاں دا تساں باپ دے سامنے تذکرہ کرنا چاہنا جنہاں نال میرے پیغمبر نو بڑا پیار ہے، جنہاں نال میرے پیغمبر نو بڑی محبت ہے۔ اللہ اکبر، اللہ ایک میرے پیغمبر دی بیٹی ہے تے ایک میرے پیغمبر دا دماد ہے، اللہ اکبر، اللہ ایک نو علی کہندے نے ایک نو فاطمہ کہندے نے رضی اللہ تعالی عنہما، علی بھی پیارے، سجیدہ فاطمہ بھی پیاریاں، حضرت علی دا بھی احترام ہے، حضرت فاطمہ دا بھی احترام ہے، تے جس سینے دے اندر انہاں دوواں ہستیاں دا احترام کوئی او پکا بے ایمان ہے، او کوئی ایماندار ہے جڑا حضرت علی نال پیار کر دے، او کوئی ایماندار ہے جڑا سجیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے نال پیار کر دے،
کون ہے جوڑا؟ اے کیسیاں ہستیاں نے جنہاں دا ذکر اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر فرمایا. اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. فرمایا اللہ تعالی نے ارادہ کر لیے نبی دے اہل بیت نو پاک کر دیتا جے. کمال دا پاک کرنا نبی دے اگلے بیت تو ہر قسم دی لغویات نو دور کر دیتا جے. انہاں ہستیاں دے اندر شامل جنہاں نو اللہ تعالی نے پاکی تے طہارت دے سرٹیفکیٹ عطا کر دیتے نے. میرا ایمان ہے نبی پاک دا سارا کرانا پاک ہے, میرے پیغمبر دا سارا خاندان پاک ہے. لیکن انہاں دونوں ہستیاں دا ذکر کرنا چاہنا ماں میری تواڈی اماں سجیدہ تجیبہ طاہرہ حضرت عائشہ صدیقہ صحابہ رضی اللہ تعالی, بولو ذرا رضی اللہ تعالی, اونچی بولو رضی اللہ تعالی, رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے. ایک دن نبی پاک علیہ السلام نے ایک کالے رنگ دی چادر دی بکل ماری ہوئی ہے. رحمت کائنات علیہ السلام دے شہزادے نواسے سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ کو چل دے آئے. میرے پیغمبر نے حضرت حسن میں سے چادر دے نیچے کر لیے. پھر حضرت حسین آ گئے نے رضی اللہ تعالیٰ کو, میرے پیغمبر نے انہوں نے چادر دے نیچے کر لیے. پھر سیدہ فاطمہ آ گئیاں نے, میرے پیغمبر نے انہوں نے چادر دے نیچے کر لیے. پھر حضرت علی آ گئے نے, پھر انہوں نے میرے پیغمبر نے چادر دے نیچے کر لیے. آپ نے انہاں چارہ ہستیاں نو اپنی چادر دے نیچے کر کے قرآن پاک دی اس آیہ مبارکہ دی تلاوت کیتی ہے. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. فرمایا اللہ نے ارادہ کر لیے نبی دی اہل بیت نو پاک کر دیتا جے. میرا ایمان ہے میرے پیغمبر دے علی بھی پاک نے, میرے پیغمبر دی فاطمہ بھی پاک ہے. حضرت علی میرے پیغمبر دے سب تو چھوٹے دماد نے, حضرت فاطمہ میرے پیغمبر دی سب تو چھوٹی بیٹی ہے رضی اللہ تعالی عنہما. نبی پاک علیہ السلام نے نبوت دا اعلان کیتا ہے. حضرت زید رضی اللہ تعالی کو بیان کر دینے رحمت کائنات علیہ السلام نے جدو نبوت دا اعلان کیتا نا بڑے آمدنوں سب تو پہلا کلمہ حضرت صدیق اکبر نے پڑھے آئے تے بچیاں دنوں سب تو پہلا کلمہ سیدنا حضرت علی رضی اللہ تعالی کو نے پڑھے آئے. اللہ کو اکبر اللہ تے کاروالے آمدنوں سب تو پہلا نبی پاک دا کلمہ حضرت خدیجہ نے پڑھے تے پھر نبی پاک دیاں بیٹیاں نے میرے پیغمبر دا کلمہ پڑھے آئے. حضرت زینب نے میرے پیغمبر دا کلمہ پڑھے, حضرت ام کلثوم تے حضرت رقیہ نے نبی پاک دا کلمہ پڑھے, حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نے میرے پیغمبر دا کلمہ پڑھے. ہن تربیتاں سجیدہ فاطمہ دیاں بھی میرے پیغمبر نے کیتیاں نے, حضرت علی دیاں تربیتاں بھی میرے پیغمبر نے کیتیاں نے. اللہ کو اکبر اللہ دن گزرتے جا رہے ہیں, ایام گزرتے جا رہے ہیں. اللہ دی طرفوں میرے پیغمبر نو ہجرت دا پیغام مل گیا ہے, ہجرت دیاں اجازتاں مل گئیاں نے. نبی پاک نے حضرت علی نو بلائے, آپ فرماندے نے علی لے مکے والیاں دیاں امانتاں رکھ لے تے انہاں دیاں امانتاں واپس کر کے یسرب آ جانا. میرے پیغمبر چلے گئے نے تے حضرت علی میرے پیغمبر تے بستر تے لیٹ جاندے نے. اللہ کو اکبر اللہ بڑی آرام دی نیند ستے نے تے کسے پوچھن والے پوچھیا علی باہر کافر تلواراں لے کے کھڑے سن تے تسی اندر آرام نال سو گئے سو. حضرت علی فرماندے نے جویں دی نیند اس رات مینوں آئی ہے انج دی نیند مینوں ساری زندگی نہیں آئی. او دی وجہ کی ہے نبی پاک نے فرما دیتا سی علی اے مکے والیاں دیاں امانتاں دے کے یسرب آ جانا. مینوں اپنے پیغمبر دی
زبان تے ڈا یقین سی میں ضرور مدینے جاواں گا، میں ضرور یسرب جاواں گا، کیونکہ ہر بندہ بول دے اپنی مرضی نال بول دے، نبی پاک جدوں بول دے نے اللہ دے حکم نال بول دے نے، اللہ دی وحی نال بول دے نے۔ والنجم اذا غوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ میرے پیغمبر اپنی مرضی نال نہیں بلکہ اللہ دی وحی نال بول دینے۔ پھر میرا دل کردہ مشہود اندر محبت دا ترانہ پڑھ جاواں، او میرے مدنی دے مٹھے مٹھے بول، جڑے مٹھے لگ دے اڑے کھچ کے کو سبحان اللہ۔ او میرے مدنی دے مٹھے مٹھے بول، میرے آقا جی دے مٹھے مٹھے بول، میرے مدنی دے مٹھے مٹھے بول، دے دے کنہ وچ راسیوں کول، میرے مدنی دے مٹھے مٹھے بول۔ آقا دیا قدمہ تے چلنا ضروری ہے، آقا دیا قدمہ تے چلنا ضروری ہے، تم من یا نہ من میری ایگو مجبوری ہے، مینو امتی دے دار تے نہ رول، مینو امتی دے دار تے نہ رول۔ اور میرے مدنی دے مٹھے مٹھے بول، میرے مدنی دے مٹھے مٹھے بول۔ سونا جی تو بولے قرآن بن جاندہ ہے، سونا جی تو بولے قرآن بن جاندہ ہے، جگ لئی دلیل برگان بن جاندہ ہے۔ سونا جی تو بولے قرآن بن جاندہ ہے، جگ لئی دلیل برگان بن جاندہ ہے۔ آکے رب دے قرآن نو تو کھول، آکے رب دے قرآن نو تو کھول، اور میرے مدنی دے مٹھے مٹھے بول، اور میرے مدنی دے مٹھے مٹھے بول۔ سیدنا حضرت علی رضی اللہ عنہ دا اعزاز میرے پیغمبر علیہ السلام دا بستر ملیا، میں صدقے جاواں قربان جاواں۔ حضرات جو کر دیاں جانا، غور کر دیاں جانا، آپ ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے آئے، سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ کو بھی تشریف لے آئے نے، اور نبی پاک علیہ السلام نے صحابہ دے اندر آپس دے اندر بھائی چارہ قائم کر دیتا ہے، ایک انصاری تے ایک مہاجر، انہاں نو آپس دے اندر بھائی بھائی بنا دیتا ہے۔ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا۔ خان صاحب ماشاءاللہ آج پورے جوبنچ نے دعا کرو اللہ تعالیٰ خطیب پاکستان مبلغ اسلام اور میری جماعت دی جند جان حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب، دعا کرو اللہ تعالیٰ نظر بد تو محفوظ فرمائے۔ آج ماشاءاللہ بڑے سونے لگ رہے، آمین آمین، بہت سونے لگ رہے ہیں، اللہ ہر قسم دی حفاظت فرمائے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، ماشاءاللہ آج نا کو نزول ہو رہا ڈائریکٹی تو جو کرنا اللہ تعالیٰ قاری صاحب دی محبت قبول فرمائے، میرے نال بڑا خاص پیار کر دینے، خاص محبت کر دینے، اللہ انہاں دی زندگی چ برکت فرمائے، صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، اللہ انہاں دی حفاظت فرمائے۔ میں انشاءاللہ نہ آئے تھی ہوں مختصر گل کر دینی ہے کیونکہ قاری صاحب آ گئے، آج میں تقریر تواڈے نال ادھار کر جانی، توجہ کرنا۔ حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم
نبی پاک علیہ السلام نے مدینہ پاک دے اندر صحابہ دا مہاجرین تے انصار دا آپس دے اندر بھائی چارہ قائم کر دیتا ہے او صحابہ مہاجر انصار جنہ دا ذکر اللہ تعالی نے قرآن پاک دی سورہ انفال دی سیکنڈ لاسٹ آیت دے اندر فرمایا والذین آمنوا وغادروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم۔ فرمایا وہ لوگ جڑے ایمان لے کر کے آئے، ایمان لے آن دے بعد ہجرت کیتی، اللہ دے رستے دے اندر جہاد کیتا، اور وہ لوگ جنہ نے جگہ دیتی مدد کیتی، اولئک هم المؤمنون حقا، یہ سارے سچے مومن نے، یہ سارے سچے مومن نے۔ اللہ تعالیٰ نے پہلے مہاجران دا ذکر کیتا، پھر انصار دا ذکر کیتا، پھر فرمایا اولئک هم المؤمنون حقا، یہ سارے دے سارے سچے مومن نے۔ گل صحابہ دی آئی ہے تے میرا دل کردا میں محبت دا ترانہ پڑھ جاواں، اصحاب نبی دے گاکے گاکے، اصحاب نبی دے گاکے گاکے، اصحاب نبی دے گاکے گاکے۔ فرمایا اے خود میرے نبی ان سارے صحابہ جنتی، فرمایا اے خود میرے نبی ان سارے صحابہ جنتی، او شخص بڑا لعنتی، او شخص بڑا لعنتی، جیڑا کردا انہاں تے شک شک، اصحاب نبی دے اصحاب نبی دے گاکے گاکے، او بولو نا اصحاب نبی دے گاکے گاکے، اصحاب نبی دے گاکے گاکے۔ کلمہ پڑھیا سب تو پہلے، ساتھ نبھایا اوکھے ویلے، کلمہ پڑھیا سب تو پہلے، ساتھ نبھایا اوکھے ویلے، کلمہ پڑھیا سب تو پہلے، ساتھ نبھایا اوکھے ویلے۔ او دا نام سونا ابو بکر، نبیان دے بعد جو زی قدر، او دا نام سونا ابو بکر، نبیان دے بعد جو زی قدر۔ ساری امت لالو معتبر، ساری امت لالو معتبر، نہ کر تو دیتے بک بک، اصحاب نبی دے گاکے گاکے، اصحاب نبی دے گاکے گاکے۔ فرمایا اے خود میرے نبی ان سارے صحابہ جنتی، او شخص بڑا لعنتی، جیڑا کردا انہاں تے شک شک، اصحاب نبی دے صحابہ ہو گئے رب تے راضی، رب بھی ہویا سب تے راضی، صحابہ ہو گئے رب تے راضی، رب بھی ہویا سب تے راضی۔ انہاں ایسیاں پکیاں لائیاں نے، لا کے تے توڑی نبھائیاں نے، انہاں ایسیاں پکیاں لائیاں نے، لا کے تے توڑی نبھائیاں نے۔ آئیاں وچ قرآن گوائیاں نے، آئیاں وچ قرآن گوائیاں نے، نہ کر تو نہ تے شک شک، اصحاب نبی دے اصحاب نبی دے حق حق۔ نبی پاک دے سارے صحابہ حق، نبی پاک دے سارے صحابہ حق، تے انہاں دے اندر انہاں دے ایمان دے اندر انہاں دے ایمان دے اندر کسے قسم دا کوئی شک۔ نبی پاک نے صحابہ دی آپس دے اندر مواخات قائم کیتی، بھائی چارہ قائم کیتا، تے سیدنا علی رضی اللہ عنہ کلے رہ گئے نے تے پریشان نظر آئے۔ میرے پیغمبر فرما دین علی کی گل ہے؟ نبی پاک نردہ کر دینے سونے آؤ، سارے انو آپس دیندر بھائی بھائی بنا دیتا ہے تے علی کلہ رہ گئے۔ نبی پاک فرما دینے انتا آخی فی الدنیا والا آخرام،
علی تو میرا دنیا دے اندر بھی بھائی ہے تے آخرت دے اندر بھی میرا بھائی ہے اللہ اکبر اللہ میں صدقے جاواں کون سیدنا حضرت علی رضی اللہ تعالی کو میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں عطا کیتیاں نے 4 جوان ہویاں نے 4 دا نکاح میرے پیغمبر نے کیتا ہے سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا جوانی دے اندر قدم رکھے سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالی چلدے چلدے میرے پیغمبر کو آئے آپ نو عرضاں کر دینے سونے فاطمہ دے رشتے واسطے آئے نبی پاک فرما دینے ابو بکر میں اللہ دے فیصلے دے انتظار کردہ پہ آواں حضرت عمر آئے نے ایک وہ جواب میرے پیغمبر نے حضرت عمر نو دیتا ہے حضرت علی چل دے آئے میرے پیغمبر دے کڑا کے بیٹھ گئے شرم دی وجہ کر کے حیاء دی وجہ کر کے گل کوئی نہیں کی تھی آپ فرما دینے علی انج لگ دے جویں نبی دی بیٹی دا حق منگن واسطے آئے نبی دی بیٹی دا رشتہ لین واسطے آئے جی سونے آپ فرما دے روک ڈادرہ میں اپنی بیٹی نے مشورہ کر لما آپ اٹھے نے سجیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے کڑ گئے نے بیٹی میں تیرا رشتہ علی دل کرنا چاہنا ماں یاد رکھنا تیئے میں تیرا رشتہ علی دل علی دیاں دولتاں وے کے نہیں پیا کردہ بلکہ علی دا ایمان وے کے کردہ پیا ماں اللہ اکبر اللہ میں صدقے جاواں نبی پاک نے بیٹی دے رشتے واسطے انتخاب کیتا تے کس چیز دا ایمان دا دین دا ایمان دا دین دا رشتیاں دے انتخاب کر لگیا اللہ دی قسم انتخاب کرنا چاہیے دین دا کرنا چاہیے ایمان دا کرنا چاہیے نبی پاک نے السلام دی بیٹی نے خاموشی دا اظہار کیتا ہے تیاں دی خاموشی رضا مندی ہویا کر دیئے رحمت کائنات فرما دینے علی تینو مبارک ہوئے نبی دی بیٹی دا رشتہ تیاری کر اللہ اکبر اللہ میرے پیغمبر نے سجیدہ فاطمہ دا نکاح حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال کر دیتا ہے دنیا دا خوبصورت جوڑا بن گیا ہے اس جوڑے دے بارے چند حدیثاں تانوں سنانیاں نے تے پھر گل مکا دینی ہے اللہ اکبر اللہ حضرت علی نے جنہ دے بارے نبی پاک نے خود فرمایا من کنت مولا فعلی مولا جدا میں مولا دا علی مولا جدا میں مولا او دا علی مولا مولا دا مانا کیے مخلص دوست نبی پاک دسنا چاہندے نے او جڑا میرے نال دوستی کرنا چاہندے انہوں علی نال دوستی کرنی پینی ہے جڑا میرے نال پیار کر دے انہوں علی نال پیار کرنا پینے جڑا میرا احترام کر دے انہوں علی دے احترام کرنا پینے کون حضرت علی میرے پیغمبر نے ایک موقع تے فرمایا جڑا علی نو ناراض کر دے او محمد نو ناراض کر دے صلی اللہ علیہ وسلم کون سیدنا حضرت علی نبی پاک فرما دینے علی تیرے نال پیار کرن والا مومن ہوئے گا تیرے نال بغض رکھن والا منافق ہوئے گا اللہ اکبر اللہ ایک صحیح بخاری دی حدیث میں ضرور سنانا چاہواں گا سیدنا حضرت ساخل بن سعد رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام نے خیبر دے موقع تے فرمایا کل میں اسلام دا جھنڈا اس بندے نو عطا کرانگا جڑا اللہ نال وی پیار کر دے اللہ دے رسول نال وی پیار کر دے اللہ تے دا رسول او دے نال پیار کر دے نے تے کئی دن ہو گئے نے اے خیبر دا قلعہ فتح نہیں پیوندا میں اسلام دا جھنڈا جنوں دیواں گا اللہ تعالیٰ او دے ہاتھ تے اسلام نو فتح عطا کر دے وے گا اللہ اکبر اللہ رات پہ گئی ہے صحابہ دعاواں کر دے رہے اے کاش اے اداد ساڑے گیسے دے اندر آ جائے اسلام دا علم ساڑے گیسے دے اندر آ جائے ویسے تے اللہ دی قسمیں اوے ٹھیٹھیاں والیوں چنے ہوٹ والیوں میرا ایمان ہے میں باوضو بیٹھا ہاں نبی پاک دے 1,44,000 یا 1.5 صحابہ سارے صحابہ اللہ نال وی پیار کر دینے اللہ دے رسول نال وی پیار کر دینے اور صحابہ نال اللہ وی پیار کر دے اللہ دا رسول وی پیار کر دے لیکن جدوں کسے نو خاص کہہ کر کے اعزاز دے دیتا جائے او دی عظمت ود جایا کر دیئے او دا مقام ود جایا کر دائے ایک چیز نو نمایاں کر کے بیان کر دیتا جائے او دی عظمت ود جایا کر دیئے میرے توڑے پیرو مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा दुआवां करदे रहे ने ऐ काश इस्लाम दा झंडा साडे हाथ दे अंदर आ जाए। सुबह कोई ना मेरे पैगंबर तशरीफ लै करके आए ने, सहाबा जमा होए ने, आपने सज्जे वेखिया, अगे वेखिया, खब्बे वेखिया, आप फरमाते ने आई ना अली, मेरा अली किथे वे? सहाबा कहंदे ने सोहणियो अली दियां अखां दुखदियां ने, सैयदना हज़रत अली बीमार ने। मेरे पैगंबर ने फरमाया अली नू बुलाया दे, अली नू बुलाया दे। सैयदना हज़रत अली रज़ियल्लाहु ताला नू बुलाया गया। आप फरमाते ने अली की गल है? सोहणी अखां दर्द कर दियां ने। मेरे पैगंबर ने अपनी जुबान नबुव्वत दे अंदरों, अपने मुंह मुबारक दे अंदरों लुआबे दखन निकालिए, हज़रत अली दी अखां ते लगाए। हज़रत अली फरमाते ने नबी पाक दा लब लगन दी देर अल्लाह दी कसमे दर्दां भी मुक गईयां ते मर्ज़ां भी मुक गईयां। मेरे पैगंबर दा लब लगिया, दर्दां भी मुक गईयां ते मर्ज़ां भी मुक गईयां। अल्लाहु अकबर अल्लाह। आप फरमाते ने ले अली इस्लाम दा झंडा ले। हज़रत अली कहंदे ने सोहणिया उन्नी देर तक लड़ा जिन्नी देर तक लोग साडे वर्गे नहीं हो जाते, यानी कलमा पढ़ के मुसलमान नहीं हो जाते। आप फरमाते ने ले अली नरमी नाल जाना ही, जाके उन्होंने इस्लाम दी दावत देनी है। अगर वो तेरी दावत है एक बंदा भी कलमा पढ़ के मुसलमान हो गया ते तेरे वास्ते सुरख ऊंठा नालों बेहतर है। हज़रत अली गए ने मेरे पैगंबर दे कहने दे मुताबिक खैबर दे किले वाले ने इस्लाम दी दावत दी है, लेकिन इस्लाम कबूल नहीं किया। जंग करने वास्ते तैयारी की है। हज़रत अली ने लड़ाई की है, नारे तकबीर बुलंद कीते, अल्लाह ताला ने फतह अता कर दी है। ते हज़रत अली मेरे पैगंबर दे फरमान दे मुस्तहिक बन गए ने, मिसदाक बन गए ने कि अली ओए जिदे नाल रब भी प्यार करदा है, रब दा रसूल भी प्यार करदा है। अली ओ ने जेड़े रब नाल भी प्यार करदे ने ते रब दे रसूल नाल भी प्यार करदे ने। फिर मैं कह सकना अली ओ ने जिन्हां नाल रब प्यार करदा है, रब दा रसूल प्यार करदा है, मोमन सारे प्यार करदे ने, सहाबी सारे प्यार करदे ने, वहाबी हज़रत अली नाल सारे प्यार करदे ने। अल्लाहु अकबर अल्लाह। साडे दिलां दे अंदर हज़रत अली दी मुहब्बत है, हज़रत अली दा प्यार है, सिवाते ते मुहब्बत ते प्यार नाल कहंदे फिरने आओ ओए किड्डा सोहना लगदा जे नाम अली दा। और जिड्डा सोहना लगदा ओडी उची को सुभान अल्लाह। किड्डा सोहना लगदा जे नाम अली दा, ओए किड्डा प्यारा लगदा जे नाम अली दा, ओए किड्डा चंगा लगदा जे नाम अली दा। मुनकर नू दस मैं गुलामी अली दा, किड्डा सोहना लगदा जे नाम अली दा, ओए किड्डा प्यारा लगदा जे नाम अली दा। मुनकर नू दस मैं गुलामी अली दा। खैबर दा किला जिसने गिराया, हसनैन दा जो बाबा कहलाया। मुशरक की जाने मुकाम अली दा, ओए भंगी की जाने मुकाम अली दा, ओए चरसी की जाने मुकाम अली दा, ओए मुनकर की जाने मुकाम अली दा, ओ शराबी की जाने मुकाम अली दा, बस वहाबी की जाने मुकाम अली दा। और जिन्हां दा सीना ठहरा जरा खिंच के को सुभान अल्लाह। अल्लाहु अकबर। लाइन जिन्नी ठंड नहीं पई जरा दोवें हाथ चुक के को सुभान अल्लाह। ना लेके अली मौला दा ते दिल मेरा ठर जांदे, ना लेके अली मौला दा ते दिल मेरा ठर जांदा है, ना लेके अली मौला दा
ते दिल मेरा ठर जांदा है। ओ जिन्नू मोमिन दा मैं पीर आखां, जिन्नू मोमिन दा मैं पीर आखां, सच आखां ते आका दा वीर आखां। जिन्नू मोमिन दा मैं पीर आखां, सच आखां ते आका दा पीरा, सच आखां ते आका दा वीर आखां। जेड़ा काफरां नू तड़पांदे, जेड़ा काफरां नू तड़पांदे, दिल मेरा ठर जांदे। ले नाम और ना लेके अली मौला दा, ते दिल मेरा ठर जांदे। ले ना लेके अली मौला दा, ते दिल मेरा ओ दिल मेरा ठर जांदे। जिन्नू गए दर्द लल प्यारो सी, सो रब दी बेड़ा पारो सी। जिन्नू गए दर्द लल प्यारो सी, सो रब दी बेड़ा पारो सी, सो रब दी बेड़ा पारो सी। जो मुहम्मदी अकीदा बनांदे, ते दिल मेरा ठर जांदे। जो मुहम्मदी अकीदा बनांदे, ते दिल मेरा ठर जांदे। तू इंजी दा यार मजाज बड़ा, तू इंजी दा यार मजाज बड़ा, हैदर नू सिर दा ताज बड़ा। तू इंजी दा यार मजाज बड़ा, हैदर नू सिर दा ताज बड़ा। मुनकर वैरी सड़ मर जांदे, ते दिल मेरा ठर जांदे। अल्लाह को अकबला नहीं समझे, नहीं समझे। अली सोना पै करदा नाले फाते खैबर दा, अली सोने पै करदा नाले फाते खैबर दा। जग सारा जानदा ए वहाबी नौकर है दरदा, जग सारा जानदा ए वहाबी नौकर गए दरदा। क्यों दूर दूर रहना है, नहीं कोल साडे बहना है। इस लिए तू सजना बुरा सानू कहना है। गल मुकदी मुका देवा, नाले टक अज ला देवा। गल मुकदी मुका देवा, नाले टक अज ला देवा। जुत्ती सोने है दर्दी है ताज मेरे सरदाम। नबी पाक ने हज़रत अली नू झंडा दिता, मेरे पैगंबर दे फरमान दे, आप दी खुशखबरी दे वो मुस्तहक बन गए, मिसदाक बन गए। हज़रत अली नू बड़े सारे अल्लाह ताला ने एजाज दिते। अल्लाह अकबर ला, अल्लाह दी कसम सिर्फ हज़रत अली दे एजाज बयान करा। सज्जीदा फातिमा ते अल्लाह दी कसम उन्होंने अल्लाह ने बड़ा मुकाम दिता है, बड़ी अजमत दी है। बड़ियां सारियां हदीसां, बड़े सारे सीरत दे वाक़यात कारी साहब आ गए ने, बाकी उधार सही। माशाअल्लाह हाजी राशिद अली साहब तशरीफ ले आए ने, कहते मैं सिफारिश करके ना बलोच साहब को पहले टाइम लैके दिता तो मेरी फरमाइश पूरी करो। हालां बुजुर्ग ने मेरी भी मनते हैं, सुना दें जी हैं, बड़ी वड्डी फरमाइश जरा कहो सुभान अल्लाह। ये अल्लाह की खास रहमत वल्ला। मैं इस काबिल ही नहीं सी कि 10 मिनट भी गुफ्तगू करदा। 4-5 दिन हो गए मैं कोई प्रोग्राम नहीं किया। अज अमीपुर बाजार मस्जिद बसरूरी साहब का प्रोग्राम सी, वो नहीं आ सके। उन्हें कहा जी तुसी हाज़री लगवानी, अल्लाह ने उत्थे 10 मिनट मौका दिता है, तो इत्थे भी अल्लाह ने तौफीक दे दी। हाज़री अल्लाह कबूल फरमाए, कह दो आमीन। अल्लाह उलमाए कराम दी हिफाजत फरमाए। और मेरी जमात दा सरमाया मुराद इस्लाम हज़रत मौलाना राणा शमशाद सल्फी रहमतुल्लाह अलैह, अल्लाह नू प्यारे हो गए। अल्लाह उन्हां दी कबर नू जन्नत दा बाग बनाए। अल्लाह उन्हां दी आखिर दियां मंजिलां आसान फरमाए। अल्लाह उलमाए अहले हदीस दियां कुर्बानियाँ कोशिशां काविशां अपनी बारगाह के अंदर कबूलो मंजूर फरमाए। मैं वैसे इस कोशिश नाल तकरीर शुरू की सी को कुछ हज़रत अली हज़रत फातिमा की अजमत बयान हो जाए। ईसा पै गया है, अल्लाह ताला बख्शिश का सबब बना दे। बड़ी वड्डी फरमाइश है, अगर तुसी पहले जुमले ते ना बोले तो मैं इत्थे छड़ देनी। जरा मुहब्बत एडवांस कहो खा सुभान अल्लाह। ज़ागरा रसूल दी बेटी है,
ऐशा सिद्दीक दी बेटी है, ज़हरा रसूल दी बेटी है, ऐशा सिद्दीक दी बेटी है, ए शजरा इको घर दाए, इस गल तो मुनकर सड़दा है, इस गल तो मुनकर सड़दा है, ज़हरा रसूल दी बेटी। साजी ये लोग बड़ी मुहब्बत करते हैं, मैं को 8-10 साल तो इन्होंने कोल आ रहा माशाअल्लाह, सालाना आ रहे, हर साल आ रहे हैं। मैं भावें 10 मिनट तकरीर कर जा, भावें 2 घंटे कर जावां, इन्हां दी मुहब्बत नहीं मुकदी। इंशाअल्लाह जिंदगी इंशाअल्लाह आंदे रहांगे। मौलाना अब्दुल जब्बार सिद्दीकी साहब फरमा रहे हैं, कॉन्फ्रेंस ही मेरी, ज़िला चनोट मेरा गवांडी ज़िला है, ये सारा ज़िला ही मेरा माशाअल्लाह। जरा मुहब्बत नाल कहो सुभान अल्लाह। ये जिन्नियां कॉन्फ्रेंसां ने ना चनोट दियां अलहमदुलिल्लाह, उन्हां दियां कॉन्फ्रेंसां सालाना कॉन्फ्रेंसां दा मैं मेन खतीब अलहमदुलिल्लाह, अल्लाह दा शुक्र है, ये खास फजल है। तो मैं अपने ज़िले वास्ते ते ज़िला चनोट वास्ते खुली ऑफर रखी है, जदों आवाज़ मारन मैं हाज़र हो जाना अलहमदुलिल्लाह। रामो बनल कहो सुभान अल्लाह। अल्लाह ये मुहब्बतां कायम रखे, अल्लाह ये मुहब्बतां सलामत रखे। अल्लाह वैसे तो पूरे पाकिस्तान वास्ते आवर है, लेकिन ज़िला फैसलाबाद ते ज़िला चनोट मेरे वास्ते ये खास ज़िले ने, इन्हां नाल मुहब्बत खास है। अल्लाह ये मुहब्बतां कायम रखे, ये अल्लाह मुहब्बतां सलामत रखे। हाँ इंशाअल्लाह सारे तो खास है, मुंडे पिंड वाले भी बैठे ने, 4 चक वाले भी बैठे ने। अल्लाह अच्छा इंशाअल्लाह अल्लाह सलामत रखे। रामो बना कहो सुभान अल्लाह। गल लंबी हुंदी जा रही है, कारी साहब कहते हैं बचपन दियां मुहब्बतां ने, चलो जड़ियां भी ने अल्लाह इन्हां मुहब्बतां नूं नजर ना लगन दे। तो जो करना, ज़हरा रसूल दी बेटी है, ऐशा सिद्दीक दी बेटी है, ए शजरा इको घर दाए, इस गल तो मुनकर सड़दा है, इस गल तो मुनकर सड़दा है। आ तैनू सुनावा मैं आका दियां दियां दा, आ तैनू सुनावा मैं आका दियां दियां दा, ज़ैनब ज़हरा कुलसूम रुकैया दा, ए दियां पाक रसूल दियां, ए दियां पाक रसूल दियां, नाले बैगना पाक बतूल दियां, ए दियां पाक रसूल दियां, इन बैगना पाक बतूल दियां, ए गुलशन मदनी सरवर दाए, इस गल तो मुनकर वो सड़दे ते सड़े पै, तुसी खुश हो के को इस गल तो मुनकर, इस गल तो मुनकर मोमिन दा सीना ठरदा है, इस गल तो मुनकर सड़दा है, इस गल तो मुनकर सड़ दे। खुल के मोहब्बत इज़हार करना जे पता लगे, अगले बैत दे नौकर गुलाम बैठे ने, इन पुत्र जो ज़ागरां दे हैदर दी निशानी है, इन पुत्र जो ज़ागरां दे हैदर दी निशानी है। अम्मा आयशा लोगो गसनैन दी नानी है, अम्मा आयशा लोगो हसनैन दी नानी है, रुतबा खदीजा दा जितना तू मन आयशा नू उतना है, रुतबा खदीजा दा जितना तू मन आयशा नू उतना, ए रोड़ा सारा जरदाए, इस गल तो मुनकर, इस गल तो मुनकर सड़दा है, मोमिन दा सीना ठरदा है। ज़हरा रसूल दी बेटी है, ऐशा सिद्दीक दी बेटी है, ए विरसा इको घर दा है, इस गल तो मुनकर सड़दा है। महबूब ने जद ऐलान कीता, सिद्दीक ने सब कुर्बान कीता, महबूब ने जब ऐलान किया, सिद्दीक ने सब कुर्बान किया। पहले कलमा सिद्दीक ने पढ़िया है, फिर लड़ महबूब दा फड़िया है, तबदार हुजूर अनवर दा है। इस गल तो मुनकर, इस गल तो मुनकर सड़दा है। ज़हरा रसूल दी बेटी है,
ایشا صدیق دی بیٹی ہے اے شجرا اکو گھر دائیں اس گل تو منکر سڑ دائے اللہ سے آپ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب